گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ گولڑ بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ دے زمانے چ گجرات ایک بڑا مشہور ڈاکو گزریا او دا نام سی گامو ڈاکو پیر صاحب دی آسانے تے ایک دن انہوں نے دیکھا کہ سید بڑا سونا ہے سید سونا ہوں دے سید بھی ہوئے تے عالم بھی ہوئے تے ولی بھی ہوئے اولیاء اللہ الذین اذا رؤوا ذکر اللہ ولی او ہوندہ جنہوں ویکھیے تے خدا یاد آ جائے انہیں جدو اللہ دے ولی دا چہرہ بے کہتے سید رو بے کہتے خیال آیا بابے دا مرید ہو جاؤں جا کے نا کہ گلر رشید بابا جی دے ہاتھ رکھیا تو کہنے لگا شاہ جی میں نے مرید نہیں بنا لیں دے تو پیر میر علی شاہ صاحب دیکھ کے فرمانے لگے تیرا نام کدھرے گاموں تے نہیں جی شاہ جی میرا نام گاموں ہے فرمایا گاموں جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی انہیں ہاتھ چھوڑا لیا تو کہنے لگا شاہ جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ بھی رکھ لواں گا حاج بھی کر رہاں گا تے زکاة بھی دے دے گا چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جا دیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون انڈیا دا شہر رامپور ہوتے کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چا مسجد بنوا رہے شام میں جدو مزدورہ نے مسجد بنا کے پیسے لینا نا تے شاہ صاحب جی میں اے بابا جی آج میں بیکھا وہ کپڑے تلیو پیسے دے جا رہے حضرت سید عبداللہ قادری بھی مسلط تلیو پیسے دے جا رہے ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگتا بابے نے مسلط تلے کو خزانہ ہی دفن کیتا اشاد نماز پڑھ کے جدو سارے چلے گئے او مزدور آکے تے مسلح اٹھا کے زمین کھود دا رہا ادھر فجر دیاں ازانہ ہو گئیاں تے ادھر پانی نکل آیا خزانہ نہ نکلے آیا زمین برابر کر کے مسلح بچھا کے مزدور چلا گیا اگلے دن جدو مزدور مزدوری کر کے شام میں پیسے لینا آئے حضرت سید عبداللہ قادری پھر مسلط لیو دے جان او مزدور آیا آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی تو کہنے لگا شاہ جی دہاڑی میں ایک لائیے پیسے ڈبل دے رہے ہو فرما تو رات بھی تلاندہ رہے عادتاں پہیاں جان دیاں حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ کل آپ نے ایک مرید اپنے پتر نے لائے تھے کہنے لگا حضور گناہ نہیں چھڑ دا انہوں سمجھاؤ آپ نے ایک دن سمجھایا پھر سمجھایا پھر سمجھایا پھر ایک دن آکے کہنے لگا حضور گناہ نہیں چھڑ دا آپ فرمان لگے تو گناہ کیوں نہیں چھوڑ دا کہنے لگا بابا جی چھوٹ دا نہیں پیر جماعت علی شاہ صاحب تڑپ کے اٹھ کے فرمان لگے جا آج تو بات میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے واگا جدو بابے ٹھیک کرتے ہیں شرک پردہ تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ شیر ربانی آپ دا مرید اپنے پتر نو لیا کہ کہنے لگا حضورہ میرے پتر دا نام فتح محمد ہے قرآن دا حافظ بھی میں بنایا کہ حضور نماز نہیں پڑھ دا میاں شیر ربانی فرمان لگے فتح محمد نماز نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نماز اتنا دل نہیں لگ دا میرا اچھا بولے جو میرا حضرت مفتی احمد یارخانی میں گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں محدث سے کچھ بھی رحمت اللہ علیہ تو پوچھیا حضور میں نماز پڑھنا میں مزہ نہیں آؤں گا تے آپ فرمان لگے پڑھدا ہے نا جی پڑھدا تے آپ نے فرمایا تینوں تے پھر ڈبل ثواب ہوندا حضور کیوں فرمایا جنہوں نماز وچ مزہ ہوندا او تا مزے لئی پڑھدا تینوں مزہ نہیں آوندا تو تے رب لئی پڑھنا تو سا نا سبحان اللہ بولو میں تقریر آج ادھر سنا رہا ہوں حضرت میاں شیر ربانی فرمان لگے فتح محمد نماز نہیں پڑھدا حضور میرا دل نہیں لگ رہا اس طرح کر کے شہادت دی اگلیو دل تے رکھنا تے فرمان لگے چل جا لگیا کرے گا آپ نے اللہ فرمایا جا لگیا کرے گا بس پہ رنجدہ دل لگیا وہ اثر دی نیت کر کے کلوندہ مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کلوندہ فجر ہو جاندی ہے ساڑھے بابے جدو ٹھیک کرم میں ہونے انج بھی کر لیندے نہیں انہیں عادت پہیاں نہیں جاندیاں پیر میرے علی شاہ فرمان لگے گا مو چوری چھڑنی کے نہیں کہن لگا لج پالاؤ نیکیاں ساریاں کراغا اے چوری میں نہیں چھڑنی میں چوری فرمان لگے تیری شرط ہے جی میری شرط ہے فرما پھر ایک شرط میری بھی ہے
حضورو کیڑی فرما جا گامو جم جم چوریاں کر مگر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردہ ہوئے تینو کدھرے گولڑے والا پیر نہ ہوئے خدا پیر مریداں دے تینو کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے گامو نو خیال آیا ہورے پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تو باہر پھینک کری کہنے لگے شاہ جی تہاڈی شرط منظور ہے انہیں ہاتھ پہ ہاتھ رکھیا آپ نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کر کے فرمایا جا گامو گامو ٹوریا تے دروازے کھل گیا نا تے آپ نے فرمایا گامو جی شاہ جی فرمایا شرط یاد رکھی شاہ جی بڑی یاد ہے گامو ٹوریا جڑے ویلے گجرات پہنچیا تھی رات ویلا ہو گیا عادتہ پہیاں نہیں جاندیاں گامو ایک گرج وڑیا چوری پیا کردہ ہے چوری کر کے سامان چکے جڑ ویلے باہر نکلن لگا تے کہندا میں بے کے حیران رہ گیا اس گردے کے کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے مکان چ وڑیا چوری کر کے سامان چکے جنے میں باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دا دامن پکڑ لیا تے پکڑ کے فرماندے نے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا پیر مریداں دے اچھا بولے جے پیر مریداں دے اور اچھا بولے جے پیر مریداں دے غوث پاک فرماتے ہیں میں اپنے مرید دے سر تے انج رہنا جو زمین تے آسمان رہندا پیر مریداں دے بس آج گل تھی یہ چنگے یار نے کیونکہ سر تے رہندے نے اوکھے ویلے کم آ جاندے حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ اثر دی نماز دا ویلا علی پور سید اماں جی نو کہنے لگے اماں جی اجازت ہوئے تے پیراں نو ملاواں کڑیاں ماما چنگیاں سنو پتران مرشد خانے بھیج دیاں سن یہ انہاں ماما نو عادت مدینیوں پہ سی حضرت خضیفہ دی امی نے بلایا مدینے کہنے لگیاں وے خضیفہ اج کنے دن ہوئے نے نبی نو نے ملیا عرض کی اماں جی 3 دن گزر گئے حضور دی زیارت نہیں ہوئی ماں ڈانٹ کے کہنے لگی چل مغرب دی نماز حضور کل پڑھ کے آ پتر جدو ٹریا نا دروازے کل گئے تے ماں کہنے لگی خضیفہ جی امی جی فرما دیا جب نماز پڑھ لوے نا حضور دے نال تے پھر حضور دی بارگاہ چرچ کری یا رسول اللہ میری امی کہہ دی میری تے میری امی دی بخشے دی دعا کر دیو تو سا گل نہیں سمجھے ماں ویک پتر نو کڈا سونا جا عقیدہ دے رہی ماں کہہ رہی پتر نماز پڑھ کے آ تے جدو نماز پڑھ لوے پھر نبی نو آکھیں کہ میری تے میری ماں دی بخشے دی دعا کرو ماں پتر نو سمجھانا چاہ رہی ہے وے پترا نماز پڑھ کے کدھرے مان نہ کر بیٹھی بخشش نماز نال نہیں ہونی محمد دی دعا نال ہونی مرشد خانے بھیج دیا نے جا پترا مرشد خانے پیر جماعت علی شاہ نے عرض کی اماں جی اجازت ہوئے پیرا نو میلاواں ماں روٹی بنا رہی فرما دی شاہ جی روٹی کھا کے جایا جائے عرض کی تھی اماں جی سفر بڑا دوراڈا تھی اجازت دیو تو میں کدھرے رستے چک کھا لوں ماں اجازت دیتی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے جڑے دوستا چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتہ ہے کہ چورا شریف دے باہر ایک پانی دا نالہ ہے اس پانی دے نالے نو اس علاقے دی زبان سے کسی کہندے ہیں وہ کسی بابے چورے والے دی کرامت کے پتھر چو پانی نکل دے جڑا بیمار پانی پیوے رب شفا دے حضرت پیر جماعت علی شاہ صاحب جے کسی تے پہنچے تے فقر محمدی دا بادشاہ بر صغیر دیا 72 گدیاں دا پیر وہ ہر آستانے تے لوگ مرید بن دے نے چورا شریف پیر بنائے جاندے نے کہ او چورا جتے بندہ چورا ہو کے جاوے تے پورا ہو کے آندر اجے کسی تے پیر جماعت علی شاہ پہنچے تے بابا جی حضور بھی کسی تے پہنچ گئے پیر جماعت علی نے مرشد دی زیارت کی تھی تے دست بوسی تے قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرمان لگے جماعت علی بھوک لگی ہے عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی بابا جی نے بغل چو 2 گرم روٹیاں دیکھ کے فرمان لیا جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی جا فرمان دے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں
نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرام روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دلج پالا سوچنا گرام روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جا ایک کدھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھاڑے آیا سے میں اوہی جا کے لے جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا میں اوہی جا کے لے آیا پیر مریداں دے سر پہ رہ دے غوث پاک دا مرید وضو کرا رہا ان وقت تھوڑا ہے پتہ انہوں صرف تقریر سنانی ہے شعر اگلی باری آکے سنا دے غوث پاک نے اس طرح چلو چپانی لے کے ہوا چا سٹیا چیخ ماری پھر پانی چلو چلے کے ہوا چا سٹیا چیخ ماری تیسری بار چیخ مار کے تے اپنی پاؤں کھڑاواں اتاریاں تے ہوا چا سٹیا وہ جڑا مرید وضو کرا رہے کہ میں کھڑاواں نو جان دیا تے ویکھیا مگر غوث پاک دی جتی ہن آوندیاں نظر نہ آوے 3 دن گزر گئے غوث پاک نے اسے مرید نو 3 دن دے بعد بلا کے فرمایا کہ جا بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے ایک قافلہ آیا جا انہوں نے جا کے میرا سلام آکی جو دین لے کے آ جا مرید جا کے کہہ لگا میں غوث پاک دا مرید آیا انہوں بڑی آؤ بھگت کی تھی خدمت توازو کر کے بڑے تحفے تحائف تے نظرانے پیش کیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیاں مرید نو خیال آئے غوث پاک تو نہیں پوچھا جانا قافلے والے تو پوچھا ہے غوث پاک دیاں جتیاں کتھوں لگی سردار قافلہ نہ پوچھیا قافلے دا سردار کہنے لگا آج تو 3 دن پہلے اسی جنگل چو گزر رہے ساں ڈاکوہ نے حملہ کیتا ساڑھا قافلہ لٹ کے جدو قافلے دا لٹ کے تے او ڈاکو جا رہے نا تے میں نے غوث پاک 11ویں والا چیتے آ گیا واہ غوث تیری عظمت تو قربان جاواں وہ سارے پیران دے عرص سال دے بعد ہوندے نے غوث دی 11ویں ہر جمعرات ہوندے گئے تے پیران دے عرص مرید منا دے نے تے غوث دی 11ویں پیر منا دے نے کیونکہ پیران دے فیض مریدان نو مل دے نے غوث دا فیض پیران نو مل دے کہنے لگا میں بغداد والا مو کر لیا تے میں کہا یا غوث پیا جے کدے ہونا ہمیں نا تے گل بن جاوے میرا ایمان کہندہ نے آباد ہماری سن فریاد پیران دیا پیران آخ سناواں کہ تیرے جیا میں نو پر میرے جیاں لکھ تینو پھول نہ کاغذ اے بدیاں والے تے دردوں تھکنا مینو میں بچ اے گناہ نہ ہوندے دسو تسی بخشے بیکے نو کہندہ جڑے بلے میں آواز ہماری غوث پاک دے نہیں آئے غوث دیاں جدیاں آکے انہاں ڈاکوان دے سران جے پٹاک خبج دیاں نے ڈاکو سامان سٹ کے دوڑ دے جا رہے ڈاکوان دا سردار مڑ کے کہنے لگا قافلے والے ہو انج لگتا جی میں تو آدھے پیچھے کوئی جوندہ آئے ڈنڈا شریف ہونے والے ہو آج لوگ کہندے نے تو آدھے ولی مدد نہیں کر دے چلیا تو ولیاں دی گل کرنے مدد کرنتے ہون ولیاں دیاں جتیاں مدد کر لیندیاں ساڑھے تے ولیاں دیاں جتیاں مدد کر لیندیاں اللہ فرماتا ولی چنگے یار نے تے چنگا یار او ہوندہ جڑا اوکھے ویلے کام آ جائے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادۃ الیومیہ چ لکھ دے کہ غوث پاک دا دھوبی مر گیا قبر چ گیا تے فرشتے آ کے پوچھا مت رب تیرا رب کون ہے تے او کہنے لگا جی میں غوث پاک دا دھوبی ہوں مہربانی ویسے سبحان اللہ ایک باری گھر جا کے ضرور بولیا جائے تسی ہوں جو لنگر دے آسرے تھوڑا جا سارا گھروں بھی کر کے آیا پر بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جہاں ہے جڑا حضور دے لنگر تے پلے وہ بولے سبحان اللہ
انہیں پوچھا ماں دینک تیرا دین کیڑا؟ کہنے لگا میں غوث پاک دا دھوبی ہوں۔ پوچھا ماں کنت تقول فی حق ھذا، آج جڑے حبیب کھڑے نے انہاں بارے تیرا کی خیال ہے؟ کہنے لگا جی میں تے غوث پاک دا دھوبی ہوں۔ مولوی اجرب علی تعلمی دیوبندی نے لے گیا، جنت فرشتے بھی آگئے، دوزخ دے ملائکہ بھی آگئے۔ عرض کی دیا اللہ کتھے لے جائیے؟ اللہ نے فرمایا جنت وچ لے جاؤ۔ عرض کی دیا اللہ نو جواب کوئی نہیں آیا۔ اللہ نے فرمایا فرشتے جنت وچ لے جاؤ۔ اے ساری عمر عبدالقادر دے کپڑے دھوندا رہا ہے، نہ قادر دا دل دھوندا رہا۔ عبدالقادر دے کپڑے دھوندا رہا میں دا۔ فرشتے عرض کی دیا اللہ نو تو جواب نہیں آیا۔ خالق نے ارشاد فرمایا جواب انہیں ٹھیک دیتا تو اڑی سمجھ چ نہیں آیا۔ یا اللہ کیوں؟ اللہ فرمایا نے ہر سوال دے جواب وچ فرمایا میں غوث پاک دا دھوبی ہاں۔ وہ دسنا چاہندا ہے جڑا غوث پاک دے کپڑے دھوندا رہے انہوں نہیں پتا اللہ کیڑے تے رسول کیڑے۔ دوسرا جواب ہوتا اس وجہ تو ٹھیک ہے کہ وہ دسنا چاہندا ہے جڑا غوث پاک دا دھوبی ہوگے وہ دسنا اے چاہندا ہے جڑا غوث پاک دا رب ہے وہی میرا رب ہے، جیڑا انہاں دا دین ہے وہ میرا دین ہے، جیڑا انہاں دا رسول ہے وہی میرا رسول ہے۔ معلوم ہو گیا کہ قبر چا اوکھا ویلا آ جائے اتھے بھی کام آ جانے۔ اللہ نے فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا، یہ چنگے یار نے۔ دنیا دا یار قبر تک یاری نہیں باندھا ہے، ولیاں دی یاری قبر تو اگے شروع ہو جاتی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا۔ لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے ہو رچو بولو، ہو رچو بولو۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی اے بائی راکھی کرے گا، پھل کچے ہون یا پکے، پیر مریداں دے سر تے رہندے، اے پیر مریداں دے سر تے رہندے، پیر مریداں دے سر تے رہندے، انیتوں ہون جے سچے۔ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا، چنگے یار نے پیر مریداں دے۔ اچھا بولے پیر مریداں دے۔ منو سرنگی دی بڑی فرمائش ہے، سنا دیں۔ یہ دیاں فرمائشہ بھی بڑیاں تھے، رولے بھی بڑے پھر، کیونکہ کتے نو دیسی کیوں حضم کیا کیا جائے؟ کتے نو دیسی کیوں حضم نہیں ہوندہ، واقع نہیں ہوندہ، دے واسطے میدہ بڑا مضبوط ہونا چاہیے۔ ساڑھے اولیاء دیاں کرامات کدوں لوگوں نو حضم ہو دیا۔ آج کل جمعہ چ میرا جڑا عنوان چاہ دیا یہ کرامات قرآن سے، میں قرآن ہی چو کرامات آج کل پیش کر رہے ہیں جمعہ المبارک دے خطبات۔ اگلا موضوع انشاءاللہ کرامات احادیث سے ہوگا۔ میں آج آپ بابرو صرف دربارہ دی سارے اس واسطے کروا رہے ہیں۔ آج لوگ ویسے ساڑھے تو سوال کر دینے تو اسی عرص تے چلے ہو کیوں لین چلے ہو؟ وہ کیوے جڑا پیر دے سکتے ہیں تے اللہ نہیں دے سکتے۔ اج لوگ کہندے نے تسی پیراں کول پتر لین جاندے ہو، پیراں کول دعاواں کران جاندے ہو تے اللہ تہاڈا اللہ نہیں، او تہاڈی دعا نہیں سندا، او تے شارک تو قریب پیراں کول دعا کران جاندے ہو اللہ شارک دے قریب او دے کول قریب تو منگ لو۔ میں عرض کیتی یا اللہ گل تے انہاں دی بھی ٹھیک ہے، تو شارک تو نیڑے اسی پیراں کول کیوں جائیے، اسی تیرے کولوں منگ رہے ہو تو سندا ہے۔ ادعونی استجب لکم تیرا اعلان ہے، یا اللہ سی تیرے کو مانگ رہے ہیں تو سندا ہے۔ اللہ فرماتا ہے ولیاں دے ڈیرے جانا ہی پاوے گا۔ یا اللہ کیوں؟ اللہ فرماتا سندا میں سارے ہاں دیاں پر مندا میں پیارے ہاں دیاں۔ سندا میں سارے ہاں دیاں، مندا میں اس پینڈے پہ گیا، میں نے وقت درکار یقین کرو رب کعبہ دی قسم ابن رسول تے کھا کے کہنا سانو عادت مدینے ہو پئی۔ اسی تے لکھ روپیہ لگا کہ کعبہ ویکھن جانا، انہوں نے تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا سی، پر جدو بھی کسی چیز کی ضرورت پیندی وہ کعبے والے نہیں جاندے، وہ کعبے والے دے محبوب دی بارگاہ چاہندے
کیونکہ انہاں لوگاں دا عقیدہ اسی کملی والے جنہاں نو تو نہ دیویں انہاں نو تیرا رب بھی کدو دیندا ہے رب انہاں نو دیندا جنہاں نو مور حسین دا نانا لگا کے دے 9 سال دا بچہ لے کے مائی میرے نبی دی بارگاہ چاہیے بچہ سامنے بٹھا کے او دیوار نہ لگ کے مائی رون لگ پئی میرے آقا نے فرمایا بھائی ادھر آ میں روندے چپ کرانا ہے تے مائی پتر وال ویکھ کے تے ہاتھ جوڑ کے تے رو کے کہہ لگی روواں نہ تے کی کراں 9 سال دا ہو گئے میں ترس گئیاں کدے ماں آکھے ادا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلاں کرے میرے کریم نے فرمایا مائی گل کی مائی رو کے کہنے لگی 9 سال دا پتر ہو گیا کملی والے گونگا سونیا یہ بولدا نہیں تے ہورے مائی نے کنے اتھرو آئے تے رو کے ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا سبحان اللہ واہ مائی تیرے عقیدے تو میں کائنات قربان کر دے کچھ کروے سونیا شاہ جی اس بچے دی ٹھوڑی دے نیچے میرے نبی نے ہاتھ رکھیا چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سی میرے دل دے کر گیا 100 ٹکڑے میرے نبی اس بچے دی اکھے چ ویکھ کے نا میاں عاشق و معشوق رمزیست کرامن کاتبی راہم خبر نیست میں کیڑا رنگ پیش کراں پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے میرے آقا اس بچے دی اکھے چ ویکھ کے نا تے اکھاں جی پوچھیا بولدا نہیں سبحان اللہ تے بچہ چپ اجی میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ دوسری والی مٹھا جا بول کے میرے آقا نے فرمایا چلو ہن بولیا کرنا اے نہیں فرمایا بچہ گلاں کرن لگ پیا ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں بے تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا بے بہنا بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پیا ہے بچہ ماں دے گلے پاواں پا کے رو کے کہنے لگا اماں بلایا تے پڑھیا ہونے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی تا ہر چیز لینی محمد دے سانو عادت مدینے ہو پئی لوگ کہندے نے تسی ولیاں دے آستے نے کی لین جاندے ہو میں سرنگی دی بات تو ضمن نرز کر رہا کیوں جاندے ہو کرامات سنا دے تے کہندے نے قرآن و حدیث تو ثابت کرو اسی نہیں مانتے اسی کسی ولی دے آستانے دی گل کریے کہندے نے اوتھے معذرت شرک ہوندا اوتھے سجدے کیتے جاندے نے قبراں نوجوانوں یاد رکھیے گا مڑ یاد رکھیے گا مڑ یاد رکھیے گا رب کعبہ دی قسم نہیں کرے رسول تے کھا کے کہہ رہے علماء سردار دی موجودگی دے اندر یہ آستانہ ہے ایتھے کتے آوندے نے آ جان کتے رہندے میں کیوں جملہ بورے مرض کر دینا صحابہ کہف دا کتا آیا ولیاں دے پیچھے لگیا ستا رہا تو انہوں پتہ ہے ولی اندر ستے رہے ہو بار ستا رہے 309 سال کتنے 309 سال کتا ولیاں دے بوئے بیٹھا رہے ہو دے سون دا انداز کی اللہ نے قرآن کتے دے سون دا انداز بیان کیتا اللہ فرمائے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيدِ کتا جدو بیٹھا کرے دیکھا جے غور کرے جے کتا جدو بیٹھ دیتے اپنے بازو بھی اگے کر لیندے تے اپنی پیر بھی اگے کر لیندے کتے دے بیٹھا داداد ہوتا ہے اس طرح کر کے بیٹھ دے بازو اگے کر کے اللہ نے قرآن چیز یہی فرمایا وہ بازو پھیلا کے ولیاں دے بوئے بیٹھ گیا کی کر کے وہ کتیا تیری عظمت تو قربان جاواں نے دسیا ولیاں دے بوئے آویں تے آکڑ کے نامی وہ بازو پھیلا کے ولیاں دے بوئے بیٹھا علماء پڑھے لکھے بیٹھے نے نصارے تو کچھ مفسرین فرما دے جنہ لوگاں نے قیامت میں جنت جانا ہے جانوران امام غزالی نے 5 جانور لکھے انہاں چوں ایک کتا بھی ہے بھئی ذات دا کتا تے جاوے جنت اللہ فرماتا ہے ان الذين امنوا وعملوا الصالحات میرے تو قبل جناب سونا مائی صاحب فرما رہے سن کہ ایمان دے بعد عمل صالح بھئی جنت یا تے بندہ ایمان لے کے جاوے گا تے یا عمل صالح لے کے جاوے گا نہ دے پلے ایمان تے نہ نماز تے نہ روزہ تے نہ حج تے نہ زکات تے او کدا جنتی ہولا بولو او دے پلے نہ ایمان تے نہ عمل پھر جنت کیوں جا رہے آئے
اور میں وضاحت عرض کرا ساڑھے پاکستان دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے ہیں، حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. شاہ جی آپ فرماتے ہیں میں ٹرین کے سفر کر رہا تھا، ٹکٹ لانا بھول گیا تے چیک کر جدو چیک کرنا آیا تو میں نے خیال آیا جے نہ نکلے تے بیزتی بھی ہونی ہے تے 11 گنا بھی دینے پڑنے. کہندے نے میں اس طرح کر کے ڈبے چ نگاہ دوڑائی تے ویکھیا او ایک سیٹ تے تاجدار چورا شریف حضرت پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ بیٹھے. جدو چیک کر قریب آیا نا تے کہنے لگا بابا جی لیاؤ ٹکٹ تے آپ فرماتے نے میں اونا نالا چیک کرنے جا کے حضرت پیر حیدر شاہ صاحب نے جدو ٹکٹ منگے نا تے آپ دے نال ایک خادم سی آپ بندے دو تے ٹکٹاں اپنے 3 چیک کرائیاں. چیک کر چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی کہندے نے میں آ کے بابا جی نوٹ کیتی حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں؟ ہنس کے فرمان لگے میں نے پتہ سی کو بغیر ٹکٹا ہی آ جاندا ہے، کو بغیر ٹکٹا ہی آ جاندا. فرمان دے میں آکھیا سی میں انہاں دے نال اینا بچا لیا. میرا ایمان کہندا جد قیامت دا دیڑا آوے گا نمازی جنت وال جاؤں گے، حاجی جنت وال جاؤں گے، سخی بھی جنت وال جاؤں گے، سید بھی جنت وال جاؤں گے، ایک کتا بھی جنت وال جاوے گا. فرشتیاں رو کے پوچھنا ذات دا کتا جنت والے آ رہے ہیں. وہ کتا بھی بول کے آکھے گا میں آپ نہیں آیا میں انہاں نال. کتا آکھے میں انہاں نال تے او بخشیا جاوے تے اسی قیامت نو جدوں سانو بھی پوچھیا جاوے گا کہ در جنت وال تے اسی بھی آکھا کہ اسی انہاں نال اسی ڈھنڈا شریف والے عرس والے بزرگاں دی بارگاہ تے جاندے رہے ہیں اسی انہاں نال وحسنا اولئک رفیقا. تے جڑے انہاں دے نال لگ جان وہ کدے بد قسمت رہ سکدے نہیں. آؤ سرنگی والا واقعہ عرض کر کے میں اجازت چاہواں. حضور واہ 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 نا جی بالکل بھائی شاہ صاحب کہہ رہے ہیں کہ سورہ کہف اصحاب کہف دا تو کتے دا ذکر ہے. شاہ صاحب فرما رہے ہیں کہ وہ دا نماز جو کتے دا نہ پڑھیے تو نماز نہیں ٹوٹ دی تے نبی دا خیال آوے کیویں ٹوٹ سکدی ہے. تے میں کہنا یار وہ قلب ہوم اونج کسی نو آکھے نہ وہ کتے آ تے گالی بن جاندی ہے تے نماز وچ کتے دا نہ پڑھیے تے ایک لفظ وچ 10 نیکیاں ملدیاں. جدوں ولیاں سرنگی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو داتا صاحب دے قدمہ چ بیٹھ کے 21 یا 40 دن دا اعتکاف فرمایا تے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا. توجہ ہے جی کتب بنایا. علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نے جامع کرامات الاولیاء دے اندر جڑی کتب دی تعریف کیتی اگر میں کراں تے مینوں بڑا مزید وقت درکار ہے. میں تانوں سوکھا جا ترجمہ لفظ کتب دا سنا دیواں. اے جڑیاں مائیاں ساڑھے دور تو پہلا جڑا اگلا دور سی مائیاں چکی چلان دیا سن. چٹی داڑی والے بابے نے پتہ مائیاں چکی چلان دیا سن. اکھلی چ دانے ڈالنے تے آٹا بڑھ کے نکلدا سی. چکی دے 2 پارٹ ہوندے سن. نیچے والا ٹھہرے ہوندا سی اوپر والا چلدا سی. انہاں دونوں پارٹاں دے درمیان ایک لکڑی دی کلی ہوندی سی. اونوں کتب کہا جاندا سی. اس کتب دا کام ہوندا سی دونوں چکی دے پارٹاں نوں سنبھال کے رکھنا. یہ کتب وہ کھیڑ لو تے یا تے پارٹ ٹوٹ جاندے سن یا علیحدہ علیحدہ ہو جاندے چکی نہیں سی چلدی. اولیاء دے وچوں کتب اونوں کیا جاندا ہے جیڑا چکی دے کتب دی طرح شہر دے درمیان وچ رہندا ہے تے چکی او دے ارد گرد شہر دی چلدی ہے. کتب و ولی نو کہندے نے جڑا پورے شہر دا نظام چلاوے. حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دی بارگاہ وچ کسے بندے آ کے عرض کیتی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا چل رہا ہے. آپ نے فرمایا دلی دا کتب بڑا ڈھیلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ کے خربوزے پہ بیچ رہے. وہ بندہ جا کے بابا جی نے کہنے لگا بابا جی خربوزے چک تک کراؤ. آپ نے ایک پیش کیتا کھا کے مٹھا سے سٹ کے کہنے لگا اے پھکا ہے اور چک کراؤ. انہاں دوسرا پیش کیتا وہ بھی کھا کے سٹ دیتا کہنے لگے بھی پھکا ہے. تیسرا پیش کیتا وہ بھی کھا کے سٹ دیتا. ساری دکان ہی ضائع کر دیتی. بابا جی بول رہی نہیں. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھیلا ہے. چند دن گزرے آ کے کہنے لگا بابا جی دلی شہر دا نظام بڑا سخت چل رہے ہیں. خواجہ نظام الدین اولیاء نے فرمایا دلی دا کتب بڑا سخت ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ رہے. جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ. تھوڑا جا شربت پیش کیتا وچ تنکا ڈال کے روڑ کے کہنے لگے خراب ہو گیا اور چک کراؤ.
تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. ایک کتب ہوندے نے جنہ دا نظام شہر دا چلانا ڈیوٹی نہیں سمجھے ہور آسان کر دے. یاد جو چور جڑا غوث پاک دے ویڑے چوری کرن آیا سی, آ کے چار پائی دے نیچے چھپے ہے, بوا فقیر دا ہوئے تے چوری کی کرنا ہے. اصل معاملہ ہے غوث پاک دی جڑی پگڑی مبارک سی 70,000 درہم دی سی. کتنے؟ آج مولوی چنگا سوٹ پالے نا مسجد امام تے پینڈ والے کہندے نے پھٹ گیا. امام مسجد موٹر سائیکل لے لے چودھریاں نو پیٹ چ درد شروع ہو جاندا ہے. پر یاد رکھے امام ابو حنیفہ امام مالک جیڑا سوٹ پہندے سن وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا, او بھی تے مولوی سن. الغرض غوث پاک دی پگڑی چڑھاون چار پائی دے نیچے چور آ کے چھپے. عشاء دی نماز پڑھ کے بابا جی ادھی رات تک غوث پاک نفل پڑھدے رہے. اونوں خیال آیا بابا تے سوندا ہی نہیں, بابا کتھے سویں؟ بابے دی 40 سال دیاں راتاں جاگ کے گزریاں سن. لگی والے دی اکھ نہیں لگدی, اے رفیق تو تارے گندا رہو, پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. جس گھر دا مالک گھر نہ ہوئے شاہ جی اس گھر دے سارے نہیں سوندے. انہیں خیال آیا بابا تے سوندا نہیں, میں تے پگڑی اٹھا کے جاؤں. دروازے کھل گیا تے نبینا ہو گیا, واپس آوے ٹھیک ہو گئے, نہ جان جوگا نہ رہن جوگا. چار پائی دے نیچے چھپ کے رو رہا, تہجد نماز دا ویلا. دروازہ غوث پاک دے حجرے دا کھٹکیا. آپ نے فرمایا کون؟ آواز آئی میں خضر علیہ السلام آیا. حضور کدھر آئے ہو؟ فلاں علاقے دا کتب فوت ہو گیا. حضور کتب دیو, کیونکہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے, چھوڑ کے ہونا خضر دی ڈیوٹی ہوندی ہے. غوث پاک فرمان لگے حضور صبح آ کے کتب لے جایا جائے. تے خضر فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تہاڈی جے. غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندا. تے خضر فرمان لگے پھر ہونی کتب دیو. دروازہ کھول کے فرمان لگے کتب لینا جے منجی تھلے لکیا ہو جائے. خضر نے دامن پکڑ کے کھچیا, چور رولا پاندا ہے تے کہندا جی میں تے چورا. فرمایا چپ کر کے لگا جاؤ, بوبے غوث دی آیا ہے. آیا چور سے چلیا کچھ ہو رہے, کوئی نگاہ کر کے کتا بنا دیتا. او چور کتا بن کے لگا جا رہا تے کہندا لوگو اس بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا, او غلاماں نو کدوں خالی جان دے. غلاماں نو بھی کدو خالی جان دے گا. کتب شہر چلا لے. اسی چاہنے سمجھنے ڈی سی او ڈی پی او ایم این اے ایم پی اے کونسلر ناظم اے نظام چلا رہے, مگر اصل چ شہر دا نظام چلانا کتب دی ڈیوٹی ہوندی ہے. خواجہ معین الدین نو کتب بنا کے بھیجیا. بابے نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی. انہیں جادوگر بھیجا بابے دا مقابلہ کر. جادوگر نے منتر پڑھ کے مٹھی بند کی تھی. کہنے لگا بابا دت میری مٹھی چکی ہے. ہنس کے فرمان لگے گگا جمنا چو ریت لے کے آئے. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرمایا تو کافر ہے, تیرے مقدراں چ ریت ہے. مٹھی بند آپ کر کے فرمان لگے تو دس میری مٹھی چکی ہے. جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کر کے کہنے لگا بابا پتہ نہیں لگا کتھوں کی لے کے آئے. آپ نے مٹھی کھولی وچ گلاب دا پھول. فرمایا جنت چوں لے کے آئے اوتھے تو جا ہی نہیں سکدا. ہن بابا جی ہندوؤں نو بلا رہے, ہندو بابے دی گل نہیں سن دے. خیال آیا کدو تبلیغ کراں گا کدو مسلمان ہون گے. اے روز مندر جاندے نے, ویکھا مندر وچ کر دے کی. خواجہ صاحب فجر دی نماز پڑھ کے مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے. دیکھے اندر ہندو اپنے ڈھول تبلے باجے بجا کے اپنی پوجا پاٹ کر رہے. خواجہ صاحب نے خیال آیا نا ہندوؤں ساز نال بڑا پیارے تے ہوئے نا تے میں بھی ساز بجاواں. اس ساز سنن آون کے میں اپنا پیغام سنا دیواں گا. نوجوانوں راتوں رات بیٹھ کے بابے نے ایک نواں ہی ساز بنا لیا. لکڑی وچ لوہے دیاں تاراں پرو کے بابے سرنگی بنا لے. وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لی. نماز فجر پڑھی تے بابا جی سرنگی لے کے اپنی کلی دے باہر بیٹھ گئے. اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے, جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے.
کیا پڑھ لیجئے لا الہ الا اللہ. کیا بات ہے. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا کل آیا. اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے پھر باہر بیٹھ گئے. جیڑا ہندو گزرے مندر وال جاوے پر مندر کون جاوے؟ سرنگی سنے اتھے ہی بیٹھ جاوے. جیڑا گزرے ہندو بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی وجا. فرمایا کل پھر آیا کل آیا. اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دینے تے ہندو پہلے بار آکے بیٹھے. ہوں تے ہندو انہوں مندر بھول گیا. صبح تو لے کے شام تک بابے کلو سرنگی سن دے. پنجابی چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لالے. ہندوان نو مندر بھول گیا. شاہ جی او بھی دن آیا ہوں ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں. ایک دن دوپہر ہو گئے ہندو باہر آکے بیٹھے نہیں تھے. جب بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک ہندو بابے نے دروازہ کھڑکایا تو کہنے لگا بابا جی آج سرنگی نہیں بجانے. خواجہ صاحب دی آواز آئی بھائی آج سرنگی انج نہیں سنانی. ہندو کہنے لگے بابا جی کیویں؟ آپ نے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا. تڑپ کے ہندو بھائی اپنے زبان بولے بابا جو آکھے گا کرانگے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے. فرمایا جو میں کہاں گا کرو گے؟ بابا جو کہے گا کرانگے. قریبی انا ساگر دریا سے بابا جی ہندوانو دریا تے لے گئے. فرمایا جویں جویں کراں اوویں اوویں کرے آجے. بابا جی وضو کر رہے تھے ہندو بھی وضو کر رہے. وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چلے آ کے بابا جی نے ہندوان دیاں کتاراں بنا لیاں. کتاراں کھلو کے کہنے لگے چل بابا ہون سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. جو میں کراں او کرے آجے. ہندو کہنے لگے بابا جو آکھے گا کرانگے سرنگی سنا. بس پھر خواجہ صاحب نے مصلی بچھا لیا. مصلی دے بابے دی آواز آئی اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے. قرات کر کے بابا جی رکوع جائے. ہندو بھی رکوع چے آ گئے. بابا جی سجدے چے ہندو بھی سجدے چے آ گئے. سجدے چے لوگا بابا دیاں چیخاں نکل گئی. ارد کی دی نیلی چھت والے آن ایتھے تک لے ہونا میرا کم سی. اگا تو جانے تے اے جانے. درد نال بابا جی نے سجدے چ رو کے دعا کی تھی. ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی. ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ. او پچھلی صفحے چکے ہندو اٹھ کے کہنے لگا بابا کدے ایتھے ہی سرنگی بجاویں تے سواد آ جاوے. بابا جی نے ویکھے نہ دے دل دی دنیا ہی بدل گئی. اٹھ کے سلام پھیریا. بابا جی سرنگی لے کے بیٹھ گئے. ہندو کہنے لگا بابا تیرے سران دا بڑا سواد ہے. کدیو بول بول جڑے بولن دے سر بجانا ہے. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ. لا الا اللہ
محمد رسول اللہ. ہندوہ نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجا کے قریب کر لے, پھر کلمہ پڑھا کے مومن بنا لے, پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے. بابے نے سرنگی بجا کے قریب کیتے, کلمہ پڑھا کے انہوں نے سرنگی نہیں سکھائی, قرآن سکھایا. نہیں تے جا او ڈنڈا شریف دے تاجدار دی بارگاہ چ ویکھ لے, جا داتا علی حجویری دا دربار تے عرس سجے, جا کے رات دے 5 بجے جا کے ویکھ لے جڑے قرآن پڑھ کے ولی بنے انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. اچھا جی, یہ میرے نال آیا بھائی بٹ صاحب نے, انہیں کل ٹور جانا امریکہ, یہ میں کہندہ شعر سنا دیں. ویسے جیڑی سبحان اللہ تو آج بولی ہے نا, یقین کرو میں پورے پاکستان چیز دی قدر نہیں سنی. خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرماتے ہیں, اچھیاں لمیاں لال کھجوراں تے پت جنا دے ساوے, جس دم نال پریت اساڈی ساکوں او دم نظر نیا وے, کلیاں ساکوں سنجد سیون, ساکوں ویڑا کھامن آوے. غلام فریدہ اتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے. ایک نوجوان کہہ رہا پرو فرمائشہ شیر پڑھ دے ہو, بابا بھلے شاہ پروان دے لیں عشق کردہ صدا اپنی مردی دے کم نائے راب خدا نا قراب خدا. اے جتھے جاوے, اے جتھے جاوے, اے جتھے جاوے جگا دے وے عاشق دسر نائے کعبہ تے نا کربلا وے خدا. داتا صاحب رحمت اللہ علیہ دے سرانے پالے پاسے ہو جیٹھے ٹوٹیاں لگے, جیٹھے گلاس لٹکے دینے پانی پین دیو چشمہ. اس جگہ درخت سی جتھے داتا صاحب نے آکے ڈیرہ لگے. شاہ جی وزیر آباد میں ایک بزرگ پیار والے نے 40 سال گزر گئے نے, ہر جمعہ رات پوری رات داتا صاحب دے قدمہ چ گزار دیں. انہاں میں نے دسیا کہ جڑی داتا صاحب دی اصل قبر مبارک نہ نیچے تہ خانے چ او دے نال اس درخت دا مڈ اج بھی موجود ہے. یہ دریائے راوی اس ویلے بالکل داتا صاحب دے دربار دے قریب چلدا سی, او دے اج بھی نشان پانی دے موجود نے نیچے. اس درخت دے سائے تھلے آ کے جدو داتا صاحب نے آرام فرمایا نا, تے آپ نے دیکھا کہ لاہور وچ 2 برادریاں بڑیاں نے, ایک بھٹی برادری تے ایک گجر برادری. آپ کو خیال آیا کہ اگر یہ 2 برادریاں کلمہ پڑھ لیں تو سمجھو سارا لاہور ہی مسلمان ہے. یہ جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے, اصل ایک بھٹی گیٹ ہے, اتنے بھٹی آباد ہے. داتا صاحب دے مریدین نے انہوں حجویری گیٹ کہنا شروع کر دیتا. بھٹیاں دے چودری کٹھے ہو کے داتا پیا دی بارگاہ جا کے کہہ لگے کہ صدیاں گزر گئیں, یہ بھٹی گیٹ ہے, تو آڑے مریدہ انہوں بھاٹی گیٹ بنا دیتا. داتا صاحب نے اکھ بند کی تھی, مراقبہ کر کے فرمان لگے جاؤ یہ بھٹی ہو, قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا. لاہور جائیے نا تو ایک ہفتے سڑک ہوں دیئے, اگلے ہفتے جائیے تو تے پول ہوں گا. جوندہ روے شباز شریف سانو پول بنا کے دیکھ لیں گے. سارا لاہور بدل گیا, بھٹی گیٹ آج بھی بھٹی گیٹ. کیوں؟ داتا پیا نے فرمایا سی جاؤ یہ بھٹی گیٹ ہی رہے گا. بھٹیاں نے جدو داتا پیا دا اخلاق بکھیا تو انہاں کلمہ پڑھ لیا تے واری آگئی گجران دی. سبحان اللہ گھر جا کے بولے آج تقریر بھی آپ کرنی ہے تو سبحان اللہ بھی آپ ہی بول رہی ہے. گجران دی واری آگئی, مائی دودھ دا مٹکا لے کے جا رہی,
داتا پیا نے فرمایا مائی جی میرے فقیران تے درویشان بھوک لگی پیسے میں دینا تے دودھ انہوں نے دے جاؤ. مائی نے جدو داتا پیا دا چہرے دی زیارت کی تھی نا داتا پیا حضرت امام حسن دی اولاد نے اے حسنی سید نے سید آج جڑے سونے داتا پیا کنے کو سونے ہون گے یار جڑے 1000 سال پہلے سید سن. مائی دا دل کرے کہ میں دودھ مٹ کر رکھ کے ٹر جاواں بھائی پوترا بھی علی دا ہوئے تے آپ بھی علی ہو جویری ہوئے. مائی کہنے لگی بابا جی دودھ تے رکھ جاواں گا او سامنے جوگی بیٹھا ہے ہندو اسی انہوں دودھ نہ دیکھے آئیے تے ساڑیاں مجھاں دے تھنا دودھ دی بجائے خون آندہ ہے. آپ نے فرمایا ماں جی آج دودھ فقیرانو دے جو تے دیکھو کی بن دی. مائی نے کوئی کرامت نہ ویکھی دودھ مٹ کر رکھ کے چلی گئی. مائی جدو جا کے دودھ چومن لگی نا تے مائی دے برتن مک گیا جب ایک مجھ دا دودھ نہ ختم ہوئے. اے لاہور دے سارے گجر میرے بڑے یار نے عابد خیال صاحب نے پتہ کو پچھلے سال میں جب عرس مبارک کو تقریر کر کے نکلے تھے شکرگڑھ دے گجر میں مل گئے داتا صاحب دے بالکل دربار دے قریب نہ پوچھا کدھر کہہ لگے اساں سبیل لگائیے دودھ دی. میں کہا جی کنا دودھ کہہ لگے 1000 من تے اساں پلائے تے اس طرح دی سینکڑوں سبیلاں 1000 من ایک سبیل تے سینکڑوں سبیلاں نے. اسی دودھ لین جائیے نا بازار وچ میرے گھر دے نال دکان ہے دودھ والی تے دکان تو کہندے دودھ لین جائیے تو کہندا اسی صاحب کنے والا لینا ہے. ایڈے پکے مسلمان ہیں اگے دودھ چ پانی پاندے سن ہن پانی چ دودھ پا لیندے ملاوٹ نہیں ہون کردا. پر رب کعبہ دی قسم ہے او اج بھی کسے نو خالص دودھ پیسے دے کے نہیں ملدا. داتا پیا اج بھی مفت خالص دودھ پلائی جا رہا ہے. خالص دودھ دیاں سبیلاں میرے داتا دے دربار تے لگیاں. مائی نے انہاں دودھ جدو ویکھیا نا تے نال دی گوانڈن پوچھن لگی اما اج تیرے گھر انہاں دودھ کہن لگی نواں ہی بابا آیا. او گوانڈن نے بھی دودھ دا مٹکا چکیا تے داتا دے دربار تے رہ گئی. تیسرا تے چوتھا تے پنجواں گجر بھی آیا. ادھر جوگی اٹھی کرے آ کہ اج گجر دودھ لے کے نہیں آ رہے. اپنے خادم نو کہن لگا ویکھ گجر کتھے رہ گئے. او دا خادم ڈھونڈدا جدو داتا پیا دے آستانے تے آیا نا تے ویکھیا داتا صاحب بھی بیٹھے نے گجر بھی بیٹھے نے تے اللہ ہو دا صداوا آوے اور کلی فقیر دی وچوں. داتا صاحب توجہ کر رہے تھے گجر اللہ ہو اللہ ہو. اتھے آ کے بھی نہیں پڑھنا تو پھر کتھے پڑھنا جائے اچھا بولو اللہ ہو اللہ ہو. اللہ دا صداوا آوے کلی فقیر دی وچوں. اللہ دا صداوا آوے کلی فقیر دی وچوں. ادھر داتا بھی توجہ کر رہے گجر اللہ دیاں صداواں لگا رہے. او جو کی دا خادم میں آیا داتا صاحب نے توجہ کی دیو بھی کہندا اللہ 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 کردہ دا خادم بھی بیٹھ گیا. جوگی نے دوسرا خادم بھیجیا او دیتے بھی توجہ کی تھی اللہ کردہ بیٹھ گیا. انہیں تیسرا خادم بھیجیا او بھی اللہ کردہ بیٹھ گیا. شام پہ کی جوگی آپ آیا انہیں بیٹھیا گجر بھی او دے خادم بھی اللہ پہ کر دینے. منتر پڑھ کے جوگی ہوا چڑھ دائیں تے کہنے لگا بابا ایڈیاں کرامتا والا آ ہوا چ میرا مقابلہ کر. داتا صاحب نے اپنی جتیاں اتار کے سٹیاں فرمایا نو ذرا زمین تے لکھی آیا جے. داتا دیاں جتیاں دے سرج پٹاخ پٹاخ بج دیاں. جوگی نے آ کے داتا دے قدم پکڑ رہے ہنس کے فرمان لگے جڑے کم تو پیا کرنا ہے او تے میریاں جتیاں کر لیندیاں. جڑے کم تو کر کے وقا رہے ہوں تے داتا دیاں جتیاں کر لیندیاں نے. پتہ لگیا جے مدد کرن تے ہن ساڈے فقیراں دیاں جتیاں مدد کر لیندیاں. گرامی قدر میں کیڑے کیڑے تہانوں دربار تے لے جا آ بابا فرید گنج شکر پاک پدک دی نگری دا تاجدار زہد الانبیاء امام چشتیاں او یارو بابا جی نے اپنے مرشد سے اپنے دادا مرشد تو کٹھا فیض لیا.
حضرت اج بھی رات میں بہاول نگر سا عابد خیال بھائی تو پتہ ہے پوری پٹی بہاول اور بہاول نگر دیپال پور اوکاڑا ساہیوال منچن آباد اس ساری پٹی حجرہ شاہ مقیم جیڑی محفل چیز بھی جائیے تے ایک کوئی نعرہ ہوندہ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حضرت پیر میر علی شاہ حق فرید یا فرید نعرے مارتے جا رہے ایک منکر ملیا تے کہنے لگا لوگ تے جاہل نے اللہ اللہ چھڑ کے فرید فرید کر دینے تو تے عالم ہے تو کیوں اللہ اللہ چھڑ کے فرید فرید کرنا ہے پیر میر علی شاہ فرما لگے جلیا تو میری تے لوکاں دی گل کرنا اج تے رب بھی فرید فرید پیا کردا ہے انہیں آکے وے کو پیر میر علی شاہ شرک کردا کہندا رب فرید فرید کردا فرماندے نے قرآن چ لکھ کے اللہ فرید فرید کردا کہنے لگا کتھے لکھے فرمایا قرآن چ رب نے فرمایا فذکرونی اذکرکم تو منو یاد کر پھر میں تینوں یاد کرانگا فرمایا ساری عمر فرید رب رب کردا رہے ہن رب فرید فرید پیا کردا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید او جڑا بابا گنجے شکر نو پیار کرنے والا تاجر بوریاں بھر کے شکر دیاں لے کے پیا جاوے تے بابا جی نے شکر چکے بچپن تو بڑی پسند سی گل سنا دے ماں ہولا جا بولو سبحان اللہ جدو بچپن ہویا نا تے ماں نے فرمایا فریدہ نماز پڑھی کر عرض کی تھی اماں جی اللہ کی دیندہ جو نماز پڑھی فرما دیئے شکر دیندہ ہے ماں بڑی ماہر نفسیات ہوئی ہے ماں نے پتا سی انہوں شکر بڑی پسند ہے ماں کہنے لگی اللہ شکر دیندہ ہے اچھا اذان ہوئی نا تے فرید آکے اماں جی نماز پڑھی ہے فرمان لگے تو بیٹا جا کے وضو کر دے میں مسلح بچھانیاں اے وضو کر رہے ماں نے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی نماز پڑھ کے عرض کی تھی اماں جی شکر فرمایا بیٹا مسلح اٹھانا اٹھایا تے شکر نکلی کھا کے لطف آیا دوسری نماز تیسری چوتھی پنجویں پڑھ لی ساری نمازاں ملے شکر ملی بابا فرید نمازی بن گئے ایک دن آپ کھیل کے بارو گھر آیا کہ نماز پڑھن لگ پہ ماں کہنے لگی وے فریدہ پتر بیٹا وضو دے کر لائے عرض کی تھی اماں جی آج وضو باروں کر کے آیا مسلح بچھا کے نماز پڑھی جا رہے ادھر ماں نے بھی مسلح بچھا لیا تے اماں کہنے لگی یا اللہ آج ماں دی عزت رہ جائے یہ شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے گا فرید نے جڑے سلام پھر کے مسلح اٹھایا تے عرض کر دنے اماں ایک ہی ہے اماں نے آکے بیٹھے آؤ آج شکر دا دریا پہ چل جائے سینے لگا کے فرمان لگیاں پترا اگے میں رکھ دی سا آج آپ رکھ کے گیا وہ جنہوں شکر نال پیار ہے جڑا ٹھیڈا کھا کے ڈگے تے منہ چ مٹی آوے تے شکر بن جاتی ہے تاجر گزریا بوریا شکر دیاں لے کے منڈی جا رہے بابا فرید نو شکر دی خوشبو آئی نا تے فرماتے نے اے بوری چ کی ہے تے تاجر نو خیال آیا انہیں شکر کھانی ہے مینوں بوری کھلنی پانی ہے کہنے لگا بابا جی یہ نمک ہے فرمایا چلو نمک ہی ہوئے گا انہیں جا کے جدو منڈی بوریاں کھولیاں تے سارا ہی نمک لکھاں دا نقصان نظر آیا تاجر دوڑے آ کے فرید قدم پکڑ کے کہنے لگا بابا نمک نہیں سی شکر سی فرمایا چلو شکر ہی ہوئے گا جہاں کے بھوریاں کھولیاں تے شکر حضرت قطب عالم نے سگال دی خبر ملی تے ہاس کے فرمان لگے کڈا جی بابا شکر دا نمک بنائی جاندہ تے نمک دا شکر بنائی جاندہ میاں صاحب فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر اسانوں حضرت قطب عالم ہندوستان تہجد نماز دا وضو کر کے جا رہے تھے ٹھیڈا لگیا ٹھوکر لگی اندھیرا سے جڑی چیز نے ٹھوکر لگی وہ قریب بیٹھ کے فرمان لگے ہو رہے لکڑی ہے کہ لویا ہو رہے پتھر ہو رہے کی صبح اٹھ کے لوگوں نے جب اس چیز نو دیکھا نا تو ایک پاسے لویا ایک پاسے لکڑی ایک پاسے پتھر ایک پاسے وے کے لوگ کہنے اے ہو رہے کی وہ چیز آج بھی آپ دی قبر تے موجود ہے انگریز کٹ کے لیبارٹریاں چلے گئے جدو رپورٹ آئی تے رپورٹ چ لکھیا سی ایک پاسے لویا ایک پاسے لکڑی ایک پاسے پتھر ایک پاسے ہو رہے کی
مولا پاک منیندا او ہو پکی خبر ہے سانو انہاں دی زبانہ تے رب نے کن رکھ دیتے جو لفظ نکل جائے اللہ وہی پورا فرما دیندا ہے لے چلنا پیرے باہو دے دربار ہوتے تھوڑا جا اونچا بولو میں تہاڈی جان چھڑ دین لگا بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا ہے تو ساج پوری محفل چ ماریا روند سبحان اللہ روند دا پتہ ہے کہ کوئی نہ پتہ ہے رحیم یار خا میں گیا تے میں کہ روند نہ مارو تو ایک دوسرے نے پوچھن لگ پے روند کی ہوندا تے تہانوں تے پتہ تسی مار دے رہندے بھائی تو تے پوری محفل چ روند ماریا روند نہ مارو تے اونچا جا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی واگن چھٹے او میل اکھی کر دے چیٹا بچ ذرہ میل نہ رکھے سینکوں آتے میرا مرشد ویسے تینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو پھر جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو تے بچ ویسے جڑا لو دے وچ وسے ہو پیر مریداں دے سر تے رہندے وحسن اولئک رفیقا